میں جی روکیا ہویا بھئی اوہدے نال توں نہیں ٹرنا، میرے توں ودھ کے ٹری اے نا۔ چنگا کیتا اے۔ الٹا پئی آہندی اے، چنگا کیتا اے۔ الٹا پئی آہندی اے۔ ایتھے اندر نہیں بڑنا۔ ماردا کیوں؟ ایتھے بہہ، ایتھے بہہ۔ بندے دی دھی بن کے کر بہہ جا ایتھے۔ تینوں میں آہندا بہہ جا۔ نہ مینوں مار۔ توں مارن کٹن نوں چھڈ دے۔ توں مینوں ایہہ دس، اوہ چھوہر نال اگاں توں بعد ٹرسیں یا نہیں؟ او تینوں اس گل دا نہیں پتہ کملی رن آ کہ اوہدے چال چلن اج کل نہیں صحیح۔ اوہدے کول اٹھ اٹھ موبائل ہن۔ آ تینوں چنگا بھلا پتہ اے۔ اج لگی آ مکئی دے بنے دے اُتے۔ آ میں تے صرف دھیان کیتی کھلوتی آس۔ فون تے تاں ڈٹی کھلوتی آہی۔ تے تینوں اوہدی کیہی غیرت آ گئی؟ میں تاں فون کوئی نہیں کیتا نا۔ او توں فون نہیں کیتا، اوہدے نال تاں رلی ونی اے نا۔ جیویں اوہ خراب ہوئی کھلی، کل نوں توں ہو گئی، میری تاں بھا اڈ جاسی۔ او جدوں دی تیرے نال شادی ہوئی اے، او کدے تینوں کدھروں اولامہ ہی آیا کہ صرف کچے کناں تے رہ جانا اے۔ او جیہڑا کوئی تیرے کن دے وچ پھوکاں مارے جا، توں پکا ہو جانا اے۔ او انہاں گلاں چ میں کوئی نہیں آونا، نہ مینوں ایدے لایا۔ او میرا ٹکا پوچھل والی باندری، توں مینوں اتنا دس جا۔ پرسوں جی توں مینوں ٹکری اے تے تیرے ہتھ چ موبائل آہی، اوہدے نال کے پنگے لئی جانی اے؟ مینوں یاد اے کہ توں کال کٹ کے موبائل جلدی جلدی نال ڈونگے چ پا لئی اے۔ وے میرا سوہنا کھچر، او تیرے بارے میں غلط سوچاں تے اللہ کرے کہ مر جاواں۔ او میں موبائل پکڑی کھلوتی آس۔ او لیکن میں تاں سنوکر والی میں گیم کھیڈی جاندی آس۔ اگے میں جان تے کوئی نہیں موبائل لائی کھڑی آس۔ آ کتے دی کتی آکھیا، اے لے موبائل لبھنا نہ تے میں نے بس ایویں کرمے تول دتی اے تے میں چھیڑن لگ گئی۔ ایہہ کرمے چھڈ دے۔ انہاں کرمیاں چ کچھ نہیں لبھنا۔ ایدھر بھج، بھج نا۔ اج میں تینوں چنگا پھیساں۔ ایتھے آرام نال، آرام نال بہہ۔ ہاں، دس مینوں، اگاں توں بعد نال ٹرسیں یا نہیں؟ میں نہیں جاندی یار۔ پکی گل اے؟ پکی گل اے۔ اتنا یاد رکھ لویں، اگاں توں بعد اوہدے نال میں تینوں ویکھ لیا تے میں تینوں لکھ چھڈنے۔ پترا، گل سن میری، ہن میرا پنڈا پیڑ ہون ہو گیا۔ اگر توں ہور مینوں کٹیں نا، تے آ بورڈ دے اتوں ویکھ تاراں شارٹ ہوئی کھڑیاں، انہاں نوں ہتھ لا کے تے مر جاساں۔ آ بورڈ دیاں تاراں والیاں دھمکیاں مینوں نہ سنا، نہ میں آونا ای۔ اگر اوہدے نال توں ہٹ گئی تے ایندے تیری بہتری رہ جاسی، نہیں تاں دنگی تیرے ہتھ پھد تے میں تار تے لیساں۔ مینوں ایہہ تیری گل آمین اے۔ آئندہ بعد میں اوہنوں بلاواں یا میں انہاں دے گھرے جاواں یا رل کے انہاں دے نال ٹراں، تاں جو جرم دی سزا ہوسی میں بھوگساں۔ ٹھیک اے، مینوں قبول اے، لیکن اتنا یاد رکھیں، دل چ ایہہ نہ سوچیں پئی شاید وقتی طور تے سائیں نوں ٹرکا چھڈاں۔ اگر ایہو جیہی توں سوچ رکھی نا، تے میں تیرا پنڈا بھن چھڈنا ای۔ بھن چھڈیں، مینوں آمین اے گل۔ پکی اے؟ پکی اے۔ ٹھیک ہو گیا۔ اوئے ہوئے، توں کدھر جاندی پئی ایں؟ تینوں نہیں ماروں گا۔ میں اوہ چھوہر ول جاندا پیاں، اوہنوں جا کے روکاں نا، اگاں توں بعد میری سوانی نال توں نہیں رلنا۔ ٹھیک ہو گئی۔ ہاں، تے آرام نال ایتھے بہہ جا۔ بیٹھی ہاں میں۔ تے دال بناونی اج۔ دال بنا دیساں۔ کیڈا اوندا پیو شریف اے، غریباں دی وی بھا اڈائی کھلی اے۔ او تاں چگل دی چگل اے پئی، اوہنوں کتنا واری میں سمجھایا۔ میں آکھیا اس کم توں ہٹ جا، ماڑا کم اے۔ او آہندی اے، تینوں کی لگے، توں میری بہن بن، ڈین نہ بن۔ آ ہن زیادہ گلاں نہ مینوں سمجھا۔ ایہہ لے اندر رکھ جا۔ راہ کڈھی رکھدا۔ پترا یزید دا یزید نہ ہووے تاں بندہ تے مگروں ہی نہیں لہندا۔ آ میری تے جھولی اللہ کر کے لت بن جاوے۔ والے بھائی بابا ٹھٹھو میں۔ او چانا! او چانا! او چانا! او کیہڑا، کی گل اے تینوں، خیر اے؟ او خیر اے میاں، خیر اے۔ کی گل اے؟ او میاں، وپاریاں دے وچھے لؤں آں۔ او وچھے لینے تے ویکھ لا، او تیرے سامنے کھلوتے نیں۔ او تاں میں ویکھ کے کھلوتا، لسڑے جئے نیں، چندے تے نہیں اینی اے۔ او وپاری، لینے تے لے لے، نہیں لینے تے نقص نہ کڈھ۔ او میاں، نقص تو نہیں کردا پیا، مارا گلاں نال کردا پیا۔ انہاں دا کی منگنا پیسے دا؟ انہاں دا 6.5 لکھ روپیہ ای۔ دماغ تیرا صحیح اے، 6.5 شے اے۔ او 6.5 دے نہیں ہیگے۔ چلو توں چ دس کنے دے نیں؟ جتھوں میری سمجھ کم کردی پئی اے نا، تے زیادہ توں زیادہ 4 لکھ دے۔ اچھا، ایہہ کم کر، توں لینی تے 6 لکھ دے تینوں دے دیساں۔ ایہہ تیرے سوہنے چھ شو نہیں وکدے نہیں۔ روپیہ فائنل اے، انہاں سوہنے دا 4.5 لکھ۔ او گدے گدے جیہڑے تیرے وچھے۔ اے بندہ بن، گدے گدے جیہڑے تے ایتھے لین کی آیا فیر؟ او مار توں فیر۔ مار تے نہ، تینوں فائنل ریٹ میرا بھرا، توں ہور لا۔ ایہہ میری سمجھ کم کردی پئی، ائیں تاں 10,000 ہور لے۔ توں ایتھوں جاندا میں نظر نہ آویں۔ ہاں جی، اے جوانا، جلدی جلدی وڈا ہو جا، تینوں میں لڑاونا اے۔ کیوں لٹ آ کے؟ اینوں جیہڑا گاں ادھ سیر ددھ دیندی، توں اینوں پوا دینا۔ آ کجھ تیرے چ حیا ہونا چاہیدا، کھچ دی کھچ آ، چاہ جوگا پر لبھدا نہیں، توں اینوں پوائی جانا دا۔ ابا، ایندی پوچھل ویکھ، جارے پہلوان دی مچھ رنگی ہئی۔ میں ایندی پوچھل تے لتر نہ ماراں، اے کھرلیاں ہیٹھ پھرن والا کتا اے دا۔ اوئے ابا، اے کھرلیاں تھلے پھرن والا نہیں، اے میدان اے سینہ تان کے لڑن والا ای۔ توں وی لڑن والا، اُرے آویں نا۔ سرکار، کی چکر اے؟ چکر؟ کوئی وی نہیں چکر، ایویں ویہلی ماری جانی آں ٹکر۔ اچھا، اچھا، اچھا۔ اماں! ایتھے، ایتھے۔ آ کیوں ہے؟ ابا! ہاں؟ آ دو بندیاں کول پچھ بھئی اپنی کھرلی چ کی کردے پئے ہن۔ کھرلی وچ؟ ہور؟ اوئے کون ہو تسی؟ آ چاچا، میں لوہے ردی والا ہیگا تے سانوں کم کم لگیا کوئی نہیں تے ٹر ٹر تے تھک گئے آں۔ تے اسی اوتھے کھرلی جا کے 2 منٹ ساہ لیندے پئے آں تے نیندر آ گئی تے سوں گئے آں۔ اینے پٹھیاں دی پلی لیاندی، اوتھے کھرلی سٹی ساڈے اُتے تے بعد کن نوں ولیٹ کے دوراں لے آئے۔ اے ابا، ساہ سو کونی لیندے پیا نی۔ اے مینوں لگدا اپنا کٹا کھولو آنی۔ کیوں اوئے؟ توں تاں مینوں ویسے ہی مشکوک جیہا لگدا پیا ایں۔ چاچا، میں مشکوک کوئی نہیں آں۔ آ جیہڑے کپڑے پائی پھرنا نا چوناں والے، توں مینوں لگدا ہی افغانستانی ایں۔ ابا جی، ایویں تے وچارا مینوں کوئی پردیسی جیہا لگدا پیا، تے تسی انج کرو کہ اینوں وچارے نوں جان دیو۔ تے نالے چوناں والے جیہڑے کپڑے نیں، اوہ تے اج کل منڈے جیہڑے نیں فیشن چ سوا رہے نیں۔ ہاں جی، ہاں جی، چاچا جی، ایہہ کاکی صحیح آہندی پئی اے۔ ایہہ تے کوئی عجیب ہی فیشن اے۔ میں تاں اج تک ایویں دا کدی فیشن نہیں ویکھیا، نہ ہی میرے سائیں نے کدی ایویں دے کپڑے سوائے۔ ایہہ فیشن فوشن کوئی نہیں آ، ویکھ کیویں سجیا پھردا، گل سونے دے لاکٹ تے مندریاں۔ ایہہ تاں ڈکیٹ ہی اے کوئی، ایہہ ایویں آپاں نوں داء لائی کھلوتا اے کہ میں پھیری والا۔ اوئے تسی چپ کر جاؤ، ایہہ مینوں پتہ اے، میں آپے نبیڑ لینا۔ ہاں ہاں اماں، ابا میرا کر لیندا، چپ رکھو۔ چل اوئے کاکا، اتوں اٹھی، میرے نال چل، میں تیرا حساب لا لینا۔ چل۔ ابا، میں وی آواں؟ آ جا، توں وی آ۔ اللہ ہی خیر کرے، ایہہ تے وچارا میری خاطر اج پھس گیا اے۔ کیوں بھائی غیر ملکی کھچرا، اگر جے میرے پنڈے تے توں لتراں دی بارش کر دتی اے، تے توں ٹائم سنبھال، کیہڑے ٹائم the نکلا تے ہن گھرے وڑا، توں کتھے ودا رہیا ایں؟ او سرکار، میں وس نال لیٹ نہیں کیتی۔ میں جیہڑا نروار کرن واسطے گیا ہویا ہاں نا، او کر کے آیا۔ مڑ تینوں پتہ ہی ہو جا کماں چ لیٹ سویر تاں ہو جاندی اے۔ ایہہ نرواراں آراں نوں چھڈ، جے میرے تے پابندی لگ سکدی اے نا، تے تساں وی ایس کلے نال بجھ کے بہنا اے۔ خبردار، مینوں کلے تے نہ بنھیں پئی، اس طریقے میرا ہنگن واسطے دل کرسی۔ تے ہنگی رکھیں، او میں کیہڑا روک روکنا اے؟ اگے وی توں ہنگدا تے چپ کر جانی تے ہن ہنگو تے چپ کر جاساں۔ اوئے آسٹریلین دی باندری، اپنے آپ وچ کھلو نہ، میرا دماغ پھر گیا تے میں وجہ کڈھ کے تیرے گٹے کٹ دیساں۔ اگے کوئی تیرا من رجا، اگے تھوڑی میرے نال کر لئی؟ نہیں، نہیں، اگے ہی سائے کر لئی، مڑ وی توں اپنے آپ وچ کھلو نہ، میں عادت نہ کریساں۔ جے توں ماڑی موٹی کریسیں تے مڑ میرا دماغ ہی پھر جاسی۔ میرا دماغ وی پھر جاسی، تیرا دماغ نہ پھرے۔ اے بجا جا کے دال لایا تے او پکا دیے۔ اچھا ٹھیک ہے، ٹھیک ہے۔ دال؟ دال نہیں، ہور تینوں میں آکھاں مال۔ اچھا جانی۔ لوسی ٹائپ نا۔ او میاں، ہتھ ہولا کر، مار مار کے میری تے کنی لال رتی کیتی کھلوتا اے۔ تے توں سانوں سدھی کیوں نہیں دسدا پیا؟ توں کون ایں؟ کدوں آیا؟ ساڈی کھرلی چ وڑ کے کی کردا پیا کھچا؟ او تہانوں کی سدھی کراں، جے میری سنو تے تہانوں سناواں، ماری جاندے نیں مینوں، ماری جاندے نیں۔ حالی تک میرے پیو خالی مارے، حال تک تاں میں ہتھ نہیں چایا۔ جے میں ہتھ چا لیا تے سمجھ لے توں فوت ہو کے توں جاسیں۔ او مینوں فوت نہ کرو، میں وی کسے دا جما۔ تے او جما تے دسدا نہیں اے بھئی کون اے۔ اے ابا۔ ہاں۔ اینوں پچھدا نہیں اے۔ میں مڑ ہور حساب نال پچھساں۔ پچھ۔ او دس چا، چنگا رہسی، میرا لتر چل پیا، مڑ بند نہیں ہونا۔ لتر ایڈا رکھ، میں تینوں دساں۔ ہاں، دس۔ اتاں، اتاں۔ دس۔ جٹو بہرا سنیندا نہیں ہیگا۔ اے، بکواس کرنا اتاں، ٹھیک اے۔ چل۔ بولو گا، دس۔ چپ کر بڈھی باندری دے پوترا، تینوں تاں ماردے نہیں پئے، گڑا تاں مینوں کٹدے پئے۔ توں تاں بال بن کے چھٹیا کھڑا تے مینوں کٹا کٹا تے حلال کرائی کھڑوتا۔ میں وی تاں تیرے نال ہی ہیگا سی۔ تاں مٹھے منہ ہوئی۔ او آپس وچ گل بلاؤ نا۔ آ میاں، گل اے ہے۔ آ کوڑے تسی وی کوئی نہیں نے تے سچا میں وی کوئی نہیں ہاں۔ او نہ میں کباڑیا جی تے نہ ہی میں چور ہاں۔ او سدھی گل اے ہی اے میاں، آ جیہڑی تہاڈی اے موٹیاں موٹیاں اکھاں والی دھی بیٹھی اے، ایندے نال میں پیار کرنا، اینے مینوں سدایا۔ ہیں؟ اے کی بکواس کردا پیا؟ اے چاچا، بکواس صحیح کردا پیا۔ او میں صحیح آہدا پیا۔ جے میں جھوٹ ماراں تے چاچا توں جوانیوں کڑک جاویں۔ آکھ دیو آنتے نی۔ اونے مینوں سدایا، اونے آکھیا، آ جا میرے گھرے، آ کے تے میرا رشتہ منگ۔ اجے کسے وی نہیں سنیا نے، مینوں کٹ کٹ تے تباہ کیتی کھلوتے نے۔ میں اونوں پسند کرنا، مینوں پسند کردی ہے۔ تے کچے کنی مینوں دے دے نے، میں پنڈ گلیاں جا جا تے آکھساں، او نظرے چوہدری دی دھی نال میں پیار کرنا۔ تینوں خدا دا واسطہ ای، اوندی بانہہ مینوں دے چا۔ بانہہ مینوں دے چا، توں اوندی بانہہ چھڈ تے میری بانہہ پھڑ۔ ہاں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل اسکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں تاکہ ہماری ہر نئی آنے والی ویڈیو کا نوٹیفکیشن آپ تک بآسانی پہنچ سکے۔